قید کر کے دربار لے آئے شیعہ سنیاں حرام زادہ تخت بیٹھے ابن زیاد اٹھی کیا دے حسین دا وکیل مینو امیر سمجھ کے سلام کر ٹھڈا سا بر کے دے بکواس بند کر میرا ہکو امیر جیندہ نام حسین ماتم سونا لگ دے یار ماتم آئی تا ماتم جی دیہاڑ ہے میرا ہکو امیر جیندہ نام حسین او ماتمیاں وزادارا بلد ممبر دی قسم پاسے نالوں زہرا دوینا یا میرا بچڑا میں راضی ہاں میرا بابا محمد راضی میرا سونا بچڑا تے دشمن دے سامنے میرے حسین نو امیر سڑے میں وعدہ کرینیاں قیامت آئی لوگ تینو امیر سڑے سے میرے حسین نو غریب سڑے سے دل نرم ہوئی تا ماتم کرنے چاہ یار شالا بھلا ہوئی دھیاں دے پردے ہونی ہاتھ پچھا تے بدے نے ناصر شاہ دار علماء دی چھت تے لے گئے جے آنکھوں تے اشارہ کرنا چاہتے انج بدے ہوئے مسلم دا سارا جھکیا ہوئے جلا دے ہاتھ تلوارے اتھے تا اے حالت مکے دھمی دے ٹیم آئی مسلح تے بیٹھائی باکر دا دادا غازی دوینا آیا ہائے غریبی شبیرہ دے عباس غربت دوین کیوں کی تئی مولا جڑی رات گزری ہے نہ میری بہن ستی ہے نہ میریاں بھڑے جیاں ستیاں کئی مسلم برادی خبر دے جڑا ہلکے دا ماتمی ماتم ضرور کرے سی شبیر انگریاں بدھائیاں قدمہ تے متھا مار کیا دے ماں دی چادر دا واسطہ ایک واری میں نو کوفے پہنچا سیادہ دے کیوں غازی جنگ بنج کریں دے آدھے جنگ نہیں کریں دا دار علماء دی چھات بلندے مولا گلی دے وچ بنج کھلونا جھولی بڑھا کے مسلم دا سار جھولی جی پہنا سیادہ دے ذرا گلی دے موڑ چویگ او جوانو غازی رٹیا دے مولا کئی کالے برکی آلی بی بی جیڑی جھولی بڑھا کیا دیا میرے بچڑے دا وکیل میں بکیا چھوڑائی بھلا ہوئی اتا کربلا بن گئی بھلا ہوئی دھیاں دے پردیوں نے ممبر دی قسم جلال شاہ جی تلوار ماری ہے لاش بازار چجھن پئی حق بندائی ماریا جوانے ناصر شاہ غسل دے وینا کفن دے وینا ہی کارامیا دے جلدی کرو رسیاں لے آؤ رسیاں مسلم دے پیرج پا کے کدی اس بازار تائی تمہیں پہ پڑھدا میں مقتول دی مجلس پڑھیے جیندی لاش بازار پھرائی گئی جیندہ سار لٹکا دروازے تے پچھے شہر عید منائی گئی جیندی بیواز ہو جا حق بندائی ناصر شاہ چھوڑ دے ماں لے کر روحانیت آدھی حکمین کرا 8 ذلاج حسین دا وکیل کٹھے 12 محرم علی دیاں دھیاں کوفے آئین ممبر دی قسمیں جلے کوفے دے صدر دروازے تے آئین مسلم دیاں دھیاں لہان لگ پئین آدین سجاد سانو بابے دے خون دی خشبو پیان دیئے سامنے ساڑے بابے دا سارے جڑا ہلکے دمات میں یار سر دا پرسا ضرور دے وے مسلم دے سر پرواز کی تیئے سجاد دے کولا کے مسلم سجاد دے کانتے منہ لائے رو رو کے مسلم آدھے کیوں آن دیئے زینب بازار دے وچ مینو ڈسیاں دین دہادی موکو نسل ویدی بھلا ہوئی ہاتھ نہ پلے چاچے دے حوصلہ چاچا حوصلہ 1000 دفعہ کھا میری تو نوکری ہے بسم اللہ کرا مسلم دے سر پرواز کیتی ہے سجاد دے کان دے نال مسلم مولا گیا دے کیوں آن دیئے زینب بازار دے وچ مینو ڈس چا دین دہادی موکو نسل ویدی
بنی ہاشم دی اے وچ بازار نا دی مسلم دی آواز بیان دی آئی کھڑی منگ دیئے چادر لعنت اللہ علی القوم